بسم اللہ الرحمن الرحیم۔ ادب دی محفل بزم دے بانی، محبتاں بھریا سلام ہووے۔ دوستو، یقین کرو، اس امن جپے دی بہت ڈھیر ساری ایہہ محنت ہے۔ یقین کرو، بندے سال توں بعد پروگرام نہیں کرا سکدے، لیکن دوجے مہینے پروگرام کرا چھڈدے۔ اس واسطے وی تالی ہونی چاہیے۔ کوٹ سرور آلیو، اجازت ہے، نوکری شروع کراں؟ بسم اللہ، بسم اللہ۔ بڑی مہربانی۔ ماشاءاللہ۔ محسن صاحب، اجازت ہے۔ خدایا اپنے نبی دے صدقے۔ قیصر صاحب جاؤ جی۔ ہن میرا بھرا آ گیا تے ہن صحیح۔ خدایا اپنے نبی دے صدقے لاوارثاں نوں سنبھال رکھیں۔ واہ واہ۔ مہربانی۔ خدایا اپنے نبی دے صدقے لاوارثاں نوں سنبھال رکھیں۔ میں ڈردا رہنا ہنیریاں توں، آ ڈیوے اجڑے دے بال رکھیں۔ بہت اچھے۔ سوچاں دا جو سورج بکھیا ہویا اے، ماشاءاللہ۔ میں کوئی راز پوشیدہ رکھیا ہویا اے۔ کیا بات ہے۔ مہربانی۔ سوچاں دا جو سورج بکھیا ہویا اے، میں کوئی راز پوشیدہ رکھیا ہویا اے۔ یار، کیا بات۔ میرے وچوں تاں رنگ دسدا اے عابد دا، ہائے ہائے ہائے۔ قبر اوندی دا گھٹا چکھیا ہویا اے۔ کیا بات، بہت اچھے، بہت اچھے۔ واہ بھئی واہ۔ بہت مہربانی۔ سبحان اللہ یار۔ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ ہائے ہائے۔ یار، کیا بات۔ مہربانی۔ جیہڑے دوست شاعری نال شوق رکھدے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ منگتی شوق نہ پورے کیتے، پن کے روز قبیلے آندے۔ اوئے ہوئے۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ بھائی کیا؟ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ منگتی شوق نہ پورے کیتے، پن کے روز قبیلے آندے۔ یار، کیا بات ہے بھائی۔ تے کی گزران سناواں تینوں اپنی سمر غریبی دی، دھیاں عید تے کوکے منگن، میں ککراں دے تیلے آندے۔ یار، کیا بات۔ بہت مہربانی، بہت مہربانی۔ بسم اللہ۔ مہربانی بھائی۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ بہت خوب، بہت خوب۔ تابعدار بھائی، تابعدار بھائی نصیر۔ مہربانی تابعدار۔ تنگ حالات نہ بدلے میرے، آخری ساہ تائیں حیلے آندے۔ منگتی شوق نہ پورے کیتے، پن کے روز قبیلے آندے۔ ہائے ہائے۔ تے کی گزران سناواں تینوں اپنی سمر غریبی دی، دھیاں عید تے کوکے منگن، میں ککراں دے تیلے آندے۔ ہائے ہائے۔ مہربانی۔ بھائی سمر، کیا بات۔ صدق دی بیڑی بھنور دے وچ، خدا توں منیاں منگیندا وتناں۔ صدق دی بیڑی بھنور دے وچ، خدا توں منیاں منگیندا وتناں۔ بہت اچھا۔ جگر دی بستی نوں اتنا سیک اے، میں پوچھ کنیاں منگیندا وتناں۔ یار، کیا بات۔ اور بے کفن میت سمر لاوارث دی وسدے شہر اچ کلہوکی پئی اے۔ کسے توں پنیا کفن دا ٹوٹا، کسے توں تنیاں منگیندا وتناں۔ ہائے ہائے۔ بھائی سمر، کیا بات۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ بہت اچھا۔ کدی تولے توں گھٹ نہ سے۔ ہاں ہاں۔ تساں آکھیا تماشا سہی۔ واہ بھائی واہ، بہت اچھے۔ کدی تولے توں گھٹ نہ سے۔ تساں آکھیا تماشا سہی۔ ہاں۔ حقیقت وچ فقیر ہاں میں، تیری سوچاں دا باشا سہی۔ اور سمر زندگی دے نوکر دے تساں جد راز بھن چھوڑن، اساں وی راز بھن چھوڑن، تماشا تے تماشا سہی۔ یار، کیا بات۔ بہت مہربانی، بڑی مہربانی جناب، بہت مہربانی۔ بڑی مہربانی۔ بہت مہربانی۔ سٹ تاں گھتی ہجر دی چھل اچ، سٹ تاں گھتی ہجر دی چھل اچ، نہ بڈن دتئی نہ ترن دتئی۔ واہ واہ۔ واہ واہ۔ قضا دے پنجرے چ وی قید کر کے نہ جیون دتئی نہ مرن دتئی۔ واہ واہ۔ تے اتنی دس چا ثمر، غریباں توں کیہڑی غلطی دے بدلے لوویں؟ عجیب رنگ دی ایہہ کھیڈ ڈٹھی، نہ آپ ہریا نہ ہرن دتئی۔ بسم اللہ۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔ یار، کیا بات۔ ایہہ کی ذہن اچ خیال آ جائی، جلا اجڑے دا گھر چھڈے۔ واہ بھئی واہ۔ ایہہ کی ذہن اچ خیال آ جائی، جلا اجڑے دا گھر چھڈیا ای، جگر کڈھ کے غریباں دا ثمر کنڈیاں تے دھر چھڈیا۔ تساں تاں اپنے وطناں دے بڑے مخلص سنیندے ہائے، وفا دی بزم دا بانی کیویں تقدیر کر چھڈے۔ ہائے ہائے۔ یار، کیا بات۔ بہت مہربانی۔ بہت اچھا۔ بہت مہربانی احسان شمس صاحب، مظہر محسن صاحب۔ بہت اچھا۔ بھائی نصیب۔ دوستو، اک نظم پیش کر رہیا ہاں۔ بسم اللہ۔ کافی محنت اس تے۔ بہت اچھے۔ تے تھوڑا جیہا ساتھ دیویا ہے۔ انشاءاللہ۔ فرعون دنیا تے خدا سدایا ہے۔ کسے بندے نوں بھل کوئی نہیں۔ لیکن اس دور دے وچ وی انج دے بندے ہن جیہڑے اپنے آپ نوں خدا سدا رہے۔ تے میری اس اج دے دور دا جیہڑا فرعون ہے، اس نال گل ہے۔ اج دے فرعون میرے تے ایہہ سوال کیتا ہے کہ مینوں خدا من۔ میں آکھیا، نہیں، توں خدا تے نہیں، توں انسان ہے۔ خدا تے اوہ ہے۔ اس آکھیا، نہیں، خدا میں ہاں۔ میں آکھیا، یار، میرا عقیدہ ہی نہیں مندا، خدا اوہ ہے، توں انسان ہے۔ اس آکھیا، یار، میں خدا ہاں، توں مینوں خدا من۔ جدوں اس تریجی واری آکھیا نا کہ میں خدا ہاں، میں آکھیا، میرے چند سوال ہن، انہاں سوالاں وچوں توں ہک سوال دا جواب دے دے، میں تینوں خدا من لینا۔ آہدے، سوال کر۔ بہت اچھا۔ میں اس نوں آکھیا کہ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر۔ مظہر محسن صاحب، ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا، تینوں خدا من لواں۔ مہربانی۔ بہت اچھے۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا، تینوں خدا من لواں۔ کیڑے پتھراں دے وچ، چڑیاں باغاں دے وچ کرن تیری ثنا، تینوں خدا من لواں۔ بہت مہربانی۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا، تینوں خدا من لواں۔ کیڑے پتھراں دے وچ، چڑیاں باغاں دے وچ کرن تیری ثنا، تینوں خدا من لواں۔ واہ بھائی واہ۔ اس نے آکھیا کہ توں جے سارے خیالاں دا فنکار ہے، اپنی قدرت دا کوئی رنگ معیاری وکھا۔ بہت۔ توں جے سارے خیالاں دا فنکار ہے، اپنی قدرت دا کوئی رنگ معیاری وکھا۔ پتے پتے تے نام محمد ہووے، کر کے ایندی ذرا قلمکاری وکھا۔ بہت مہربانی۔ توں جے سارے خیالاں دا فنکار ہے، اپنی قدرت دا کوئی رنگ معیاری وکھا۔ پتے پتے تے نام محمد ہووے، کر کے ایندی ذرا قلمکاری وکھا۔ اور پردہ داراں دا سنگ ہووے محمل اتے، آپ پیدل ٹرے او مہاری وکھا۔ ہائے ہائے۔ جیندی کنڈ تے امامت سواری کرے، ایسی نایاب کوئی سواری وکھا۔ بہت مہربانی۔ بسم اللہ۔ جیندی کنڈ تے امامت سواری کرے۔ تابعدار، توں جے سارے خیالاں دا فنکار ہے، اپنی قدرت دا کوئی رنگ معیاری وکھا۔ پتے پتے تے نام محمد ہووے، کر کے ایندی ذرا قلمکاری وکھا۔ اور پردہ داراں دا سنگ ہووے محمل اتے، آپ پیدل ٹرے او مہاری وکھا۔ جیندی کنڈ تے امامت سواری کرے، ایسی نایاب انج کوئی سواری وکھا۔ تے ہونی اپنے پیارے تے دشمن کولوں، ہتھیں اپنی کہا، تینوں خدا من لواں۔ ہائے ہائے۔ ہونی اپنے پیارے تے دشمن کولوں، ہتھیں اپنی کہا، تینوں خدا من لواں۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا، تینوں خدا من لواں۔ بہت مہربانی۔ اور دوجا سوال اس تے کیتا ہے، اس نے آکھیا کہ اپنی دنیا تے ایندا بہادر وکھا، جیندی جرأت توں ڈردا کمینہ ہووے۔ یار، کیا بات۔ مہربانی۔ سبحان اللہ۔ اپنی دنیا تے ایندا بہادر وکھا، جیندی جرأت توں ڈردا کمینہ ہووے، جیندے جمن دی جا پوری دنیا وچوں پاک کعبے دی دھرتی دا سینہ ہووے، اور ہووے سارے زمانے دا مشکل کشا، ہووے سارے زمانے دا مشکل کشا، دیوے اس نوں نظر جو نابینا ہووے، سیرگاہ جیندے پتراں دی جنت ہووے، درزی جبریل جیہا گھر مدینہ ہووے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ سیرگاہ جیندے پتراں دی جنت ہووے، درزی جبریل جیہا گھر مدینہ ہووے، ڈبے سورج نوں اکھ دے اشارے اتے دیوے واپس ولا تینوں خدا من لواں۔ مہربانی، بہت مہربانی۔ کیا بات۔ ماشاءاللہ۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا تینوں خدا من لواں۔ تریجا سوال اس تے کیتا ہے۔ اس نے آکھیا کہ کوئی تے اپنی کرامت دا کر معجزہ، بوٹا سمبل دا ہووے اندر بنے۔ مہربانی حسن شمس صاحب۔ کوئی تے اپنی کرامت دا کر معجزہ، بوٹا سمبل دا ہووے اندر بنے۔ راوی، جہلم، چناں، سندھ تے ستلج بنا، بر دے ایڈے بنا ہک سمندر بنے۔ اور تھکیا غربت دا شامی امیری منگے، تھکیا غربت دا شامی امیری منگے، چڑھدے سورج نوں جگ دا سکندر بنے۔ وت او کافر جیہڑا تینوں خدا نہ منے، تیرے در دا سوالی قلندر بنے۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ وت او کافر جیہڑا تینوں خدا نہ منے، تیرے در دا سوالی قلندر بنے۔ سال 18 دی ہک رات وانگوں کوئی رات ہن چا بنا، تینوں خدا من لواں۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا تینوں خدا من لواں۔ آخری سوال اس تے کیتا ہے بھائی نصیر، اس نے آکھیا کہ میرا تکرار نہیں، مختصر بات ہے، تیرے حکماں تے گاون غزل تتلیاں۔ واہ، واہ۔ مہربانی۔ سبحان اللہ۔ بہت مہربانی۔ میرا تکرار نہیں، مختصر بات ہے، تیرے حکماں تے گاون غزل تتلیاں۔ بھیرویں، جوگ، دیپک تے سر چھیڑ کے کر کوئلاں کوں دیون قتل تتلیاں۔ اور اج دے فنکار روون نصیباں اتے، رنگ موسیقی دے دیون بدل تتلیاں۔ دنیا حیران ہو کے اکھیندی رہوے، کتنیاں ہن ثمر باعمل تتلیاں۔ میرے دل نوں خدا نت سدیون دی بس آئی تسلی دیوا، تینوں خدا من لواں۔ ہو کے انسان خدائی دے دعوے نہ کر، کوئی قرینہ وکھا تینوں خدا من لواں۔ سبحان اللہ، کیا بڑی مہربانی۔ واہ، کیا بات۔ جپا صاحب، بہت اجازت ہے کہ سوہنے سوال نیں، ماشاءاللہ۔ بڑی مہربانی۔ اک ہور نظم تے بس دو دوہڑے دعا۔ ثمر صاحب۔ جی۔ اکھیں اجن کواریاں لئی وتن۔ واہ، واہ۔ بندے پچھدے نیں، اجے میں مکدا ویندا۔ ٹھیک۔ بندے تیری سنگت کڑی نیں۔ جی سنو نا، میں اک نظم لکھی ہے، اس تے وی تھوڑی محنت ہے۔ بسم اللہ۔ شاعر حضرات بیٹھے۔ بسم اللہ۔ ٹھیک، میں تابعدار نصیر، سنیں نا۔ اوہنوں ڈٹھا ہے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ واہ بھئی واہ۔ اوہنوں ڈٹھا ہے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ وار اکھیں دے کر کے قتل کر گیا، کیوں قتل کر گیا، جرم کیتے وی نہیں۔ اور اپنے سوہنے سجن دی ملاقات لئی، اپنے سوہنے سجن دی ملاقات لئی ڈیوے بالن مزاراں تے ویندا رہیا۔ کیا بات۔ دے کے خواباں دے لالچ متاں ول پون، نیندراں کولوں اکھیاں سویندا رہیا۔ اور نکرے بہہ کے خیالاں دے وچ دوستو، بھائی شاہد۔ جی، بسم اللہ۔ نکرے بہہ کے خیالاں دے وچ دوستو، جد میں سوہنے دی صورت بنیندا رہیا، دل دے راوی تے ستلج دے بن ترٹ گئے، اکھیاں وچوں سمندر وہیندا رہیا۔ واہ بھئی۔ بھاویں سینہ غریباں دا چاک ہو گیا، پیڑاں چھڑیاں رہیاں، زخم سیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھا ہے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ بہت اچھے، بہت۔ بھائی مظہر محسن، شعر تہاڈی نذر کہ کل میں قاصد نوں گھلیا تے ایہہ آکھیا ہے، میرے ہتھاں دی کاراگری ویکھ ونج۔ واہ بھئی واہ۔ کل میں قاصد نوں گھلیا تے ایہہ آکھیا ہے، میرے ہتھاں دی کاراگری ویکھ ونج۔ لال جوڑا بنایا اے بڑے شوق دا، ہووی فرصت کدی آ وری ویکھ ونج۔ واہ بھئی واہ۔ اور تیرے ملنے نوں سوچاں دے زندان وچ، تیرے ملنے نوں سوچاں دے زندان وچ، چلے کٹدا پیا ای کوئی بری ویکھ ونج۔ متھا قدماں تے رکھ کے کریں التجا، آ میرے دلبرا دلبری ویکھ ونج۔ واہ بھئی واہ، بہت اچھے۔ اور اوندے عشق اچ تیری بندگی بھل گیاں، دیویں معافی خدا فرض نیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھا اے جدن دا ودا جھومداں، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ اور اوندے آون دا قاصد جداں دس گیا، ویہڑے اجڑے سنوارے تے سجدا رہیا۔ واہ بھئی واہ۔ اوندے آون دا قاصد جداں دس گیا، ویہڑے اجڑے سنوارے تے سجدا رہیا۔ سر دی کلی تے مٹی دا رنگ مار کے عیب اپنی غریبی دے کجدا رہیا۔ واہ بھئی واہ۔ تے چا لے ڈاکاں توں ہتھ گو ضعیفی وی ہا۔ چا لے ڈاکاں توں ہتھ گو ضعیفی وی ہا۔ خود تے مڑ میں جوانی سمجھدا رہیا۔ ہاں ہاں۔ کاہتے لینے سہارے وی نہ یاد رہے، پباں پرنے بھرے شہر بھجدا رہیا۔ واہ واہ یار، کیا بات ہے۔ اور اوندے راہ تے نمازاں قضا ہو گئیاں۔ اوندے راہ تے نمازاں قضا ہو گئیاں۔ بانگاں سندے رہے، گئے مسیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھا اے جدن دا ودا جھومداں، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ بہت اچھا۔ آخری شعر بھائی وقاص، تہاڈی نذر۔ کہ ویہڑے وڑیا سجن مڑ میں آکھیا، کیتا مالک کرم کوئی اولا تے نہیں۔ واہ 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 واہ۔ مہربانی۔ ویہڑے وڑیا سجن مڑ میں آکھیا، کیتا مالک کرم کوئی اولا تے نہیں۔ خیر ہووے جیہڑا دل دھڑکدا پیا اے، نسل آدم نوں وت کوئی تجلا تے نہیں۔ واہ بھئی واہ۔ بھائی نصیر، ویہڑے وڑیا سجن مڑ میں آکھیا، کیتا مالک کرم کوئی اولا تے نہیں۔ خیر ہووے جیہڑا دل دھڑکدا پیا اے، نسل آدم نوں وت کوئی تجلا تے نہیں۔ کیا بات، بہت۔ اور تک کے ویہڑے دی رونق بڑا سوچیا، تک کے ویہڑے دی رونق بڑا سوچیا، گھر غریباں دا عرش معلیٰ تے نہیں۔ پیر سجناں دے چم چم کے روندا رہیا، بندے ہک بئے نوں آکھن جھلا تے نہیں۔ واہ واہ۔ پیر سجناں دے چم چم کے روندا رہیا، بندے ہک بئے نوں آکھن جھلا تے نہیں۔ اور مکدی کریے ثمر، ایہہ آ خواباں دی گل۔ ہاں ہاں۔ اکھیں کھلیاں جداں وت دسی تے وی نہیں۔ اوہنوں ڈٹھا اے جدن دا ودا جھومداں، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ دو دوہڑے۔ کیا بات۔ دعا۔ جی ٹھیک۔ گل اوتھے ہی۔ بھائی نصیر دی فرمائش۔ ہاں جی، ہاں جی۔ ادھ عمر اڈیک اچ نبھ گئی اے، انہاں وعدے اجے نبھائے نہیں۔ ادھ عمر اڈیک اچ نبھ گئی اے، انہاں وعدے اجے نبھائے نہیں۔ حالات دے صدمے جر گئے ہائے، پر ملن دے شوق گھٹائے نہیں۔ تے بیٹھا اجن جناب دے راہ ویہنا، بوہے آس دے قطعاً بھنوائے نہیں۔ کاواں ثمر بنیرے ڈھاہ چھوڑن، میرے اجن پراہنے آئے نہیں۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ بہت اچھا، بہت اچھا۔ بہت مہربانی۔ اسی تیریاں باہیں، تسی غیر دیاں، ایہہ تاں پیار اچ گتھیاں ہوئیاں۔ اسی تیریاں باہیں، تسی غیر دیاں، ایہہ تاں پیار اچ گتھیاں ہوئیاں۔ تیرے حکم تے دس جے ثمر کدائیں پیریں گھتیاں جتیاں ہوئیاں۔ اور یاداں توں سنگدل سرکار دیاں، میں تاں من اچ گتھیاں ہوئیاں، توں رسا تاں سیخ تے ٹنگ لیندیاں نیں جے آندراں کتیاں ہوئیاں۔ پچھے وطن تے ہٹن دی سوچیا، تیرے ہجر اچ تاریاں لئی وطناں۔ بہت اچھا، بہت اچھا۔ پچھے وطن تے ہٹن دی سوچیا، تیرے ہجر اچ تاریاں لئی وطناں۔ کدی دل گھٹدا اے، کدی ساہ رک ویندے نیں، سنگ ڈھیر بیماریاں لئی وطناں۔ بہت اچھے۔ اور تسی آئے تاں ثمر دیدار کریسن، بے چین بیچاریاں لئی وطناں۔ ایسے کان کدائیں پرنائیاں نہیں، اکھیں اجن کواریاں لئی وطناں۔ بہت اچھے، بہت اچھے، بہت۔ بہت مہربانی۔ پورے کر لے شوق جنے رہندا، وڈھ صبر میرے دی جڑ لے۔ پورے کر لے شوق جنیراں دا، وڈھ صبر میرے دی جڑ لے۔ مینوں دے کے درد جے خوش ہونا اے، چھل ہور بیمار دے گڑھ لے۔ اور میری چپ اے دل دی چھاپ دے وچ، ناں بے شک غیر دا مڑھ لے۔ مینوں کوہندیاں ثمر حرام نہ کر، تکبیر تے خنجر تے پڑھ لے۔ آخری دوہڑا بھائی، دعا۔ کی بنسی شوہدیاں ترٹ گیاں دا، جداں وال پراں دی او نکلے۔ واہ واہ۔ بھائی وقاص کافیہ لکھیا اے۔ کی بنسی شوہدیاں ترٹ گیاں دا، جداں وال پراں دی او نکلے۔ سئے چمن اچ بھرم بنائی رکھیا اے، بھاویں ول کرماں دی او نکلے۔ کیا بات ہے۔ تے میری ادن کمائی دی لات ہو گئی، ساہ جدن پواں دی او نکلے۔ لدھا ای او کوئی ثمر دے وارثاں نوں، چند شعر سراں دی او نکلے۔ یار، کیا بات ہے۔ بہت بہت۔